اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. سب تو پہلے لکھاں تے کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پر تے انہاں نیال پر. ناظرین، میں تساں نوں میزبان محمد شرجیلن سیم ستک نے پیش لے شرجیلن سیم آفیشیل، اے جڑا ماڑا یوٹیوب چینل ہے. تے امید کر رہے سارے بھائیاں بھراواں لو سو اللہ پاک نے حفظ و ایمان وچ سو. تے پیچھے اساں کدے پہلے دو ویڈیو لیاں سیاں، ایک لائی سی جناب پہاڑی نی کہ کشمیر جڑی خوبصورت ترین پہاڑی ہے، تے نال اس تو بعد سی اساں دہلی نے کچھ جڑا خوبصورت ناظر بھی دسے سن، تے نال ہی غارنا بھی سی جڑا نا وزٹ کرایا سا. تے ماشاءاللہ بڑا ہی پیار دسیا ہمارے ویور سے جڑے انہاں. تے اج اساں انشاءاللہ ایک اور ویڈیو انتا تساں نال سن خدمت وچ حاضر ہوئے ہاں. تے اس ویڈیو نے وچ اساں گورنمنٹ بوائز ہائر سیکنڈری سکول دہلی گرلس سکول دساں تسیں، تے نال ہی جامعہ مسجد جڑی دہلی ہے اس نال وی اساں ڈراؤن نظریے ویو کرا سن دربار والی دہلی شریف نے. تے جی ویڈیو اچھی لگا ہے لائک کمنٹ سبسکرائب کرا دے. اشرف اقرا اقرا.